السلام علیکم ناظرین، میں اجمل سوہنی تے تسی دیکھ رہے سجاد جانی آفیشل۔ ناظرین، ایس ٹائم میں موجود ہاں فیصل آباد دا اک پنڈ آ ایتھے، اوہدا ناں سجاداں۔ ناظرین، اوتھے پہنچ گئے اسی تے لیکن میرے نال فیصل رامے وی آ، اوہ تہانوں پتہ ای اوہدیاں حرکتاں دا۔ اوہ میرے نال آ گیا، کہندا بئی میں اوتھے زمین لینی آ تے کرنی اوہنے کی آ، کہندا اوہ تینوں میں بعد چ دساں گا۔ اوہنوں میں بلاؤنا ذرا فیصل نوں۔ فیصل! آؤ دے۔ ہتھ پھڑ۔ اوئے، اک منٹ۔ اوئے، ہتھ تے پھڑ، ہتھ پھڑ۔ شاباش۔ لؤ ناظرین، آ جاؤ ذرا، ذرا پنڈ دا کریے دورہ۔ سوہنی بھائی، بہت سوہنا ماشاءاللہ پنڈ ہیگا وا۔ اوئے ہوئے ہوئے۔ لؤ جی فیصل صاحب، آہ جھیل سیف الملوک توں آ رہی اے شاخ، ہیں؟ آ جاؤ۔ ایہہ جھیل صاف ہون والی اے، شاپر کنے ای اے وچ؟ نہیں بئی ہن ایہہ صاف میں کرنی، میں گھروں جھاڑو لے کے آیا بئی میں صاف کرنی؟ بھاجی، اسی اپنے ملک نوں مل جل کے صاف کرنا اے۔ اودھرلی نکر توں تسی شروع ہووو تے اودھرلی نکر چوں تہاڈا بھرا شروع ہووے تے منٹاں چ صاف کر دیو۔ سوہنی بھائی، تہانوں پتہ ای اے نا کہ ساڈے کول جگہ وی نہیں ہے اپنی، ایہہ اوہ، تے ایتھے ہن میں زمین لینی تے اوہ زمیناں والا کتھے وا؟ اوہ بندہ نظر آ رہیا تینوں اک، اوہ سامنے؟ اوہ تے درخت لگا وا۔ اوہ پھیٹے منہ تیرا، درخت دے اُرلے پاسے وی کھلوتا، لیلاں بنھیا بندہ ای آ۔ آہو یار، اوہ والا، اوہ چٹے جیہے کپڑیاں والا۔ آہو۔ آہو یار۔ اوہدے کول چلدے، اوہ مینوں مالک لگدا اے، اوہدے نال ذرا گل بات کریے۔ تیری واقفیت ہے وا نا ایتھے؟ واقفیت بڑی اے۔ ایہہ نہیں سوہنی بھائی، مروا نہ دینا یار۔ توں کتے لڈو دی گوٹ آ، مروا نہ دینا۔ آ جا، آ جا میرے مگر مگر۔ لؤ جی فیصل صاحب۔ سوہنی بھائی، ایہو ای زندگی تے۔ اوئے اینوں آ جا۔ او یار، آہ تے ویکھ یار بھائی سوہنی۔ ہائے ہائے ہائے۔ اوئے اوئے اوئے۔ بڑے عرصے بعد میں کھوہ ویکھیا۔ بندہ کھلوتا زمیناں والے نال۔ او یار، اک منٹ۔ یار سوہنی بھائی، میں 2000 روپیہ انعام دؤں گا تہانوں۔ مینوں؟ ہاں۔ کاہدا؟ ایہدے چوں پانی the glass بھر کے لیا۔ نہیں بئی اوہ ہن سکا، اوہناں نے پتہ نہیں بل نہیں بھرایا، میں پانی مثال کتھوں، کتے سرنگ نکلدی، کلکتے نکلدی تھلے۔ مٹی چک لیا، کھوہ دی مٹی۔ اوہ مثال نہیں سنی؟ یعنی کہ کھوہ دی مٹی؟ کھوہ نوں لگے۔ ہاں۔ اچھا، ہن بندے نال گل کریے نا پچھے۔ پہلے میں کہندا کیمرہ مین نوں نا وچ دھکا دے دئیے۔ یعنی کہ پروگرام ساڈا سیٹلائٹ والے کرن ڈئے جی، اوہنوں دھکا دے دتا۔ ایڈونچر ہونا چاہیدا۔ پتہ مینوں وی نہیں آپ کہ نہیں، میں تاں ایویں ای۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ بھاجی، کی حال چال؟ شکر اللہ دا جناب۔ تہاڈا نام کی اے؟ میرا نام لیاقت علی اے جی۔ لیاقت علی۔ جی۔ تہاڈے تے گل چ بمب نہیں سی چل گیا؟ تہانوں کیہنے دسیا جی؟ اچھا، اوہ ہور لیاقت علی خان صاحب، اوہ ہن نہیں، ناظرین، اوہ ساڈے محسن سی۔ سر۔ آ نا پیر مارن ڈیا سی فصلاں نوں، مینوں فصلاں خراب کرن والا لگدا ای۔ تے تسی فصلاں خراب کر رہے؟ سر، اسی فصلاں اپنیاں، کوئی چیز خراب کردا اے؟ سر، ایہہ بندہ معتبر آدمی آ۔ نہیں تے تسی پیر نہیں سی مارن ڈئے یار، کوئی او سر، میں ویسے پیراں دی ذرا ایکسرسائز کر رہیا سی۔ ایکسرسائز کر رہیا سی تے فصلاں چ مشیناں لگیاں وا ایکسرسائز والیاں؟ مشیناں نال ایکسرسائز نہیں، پیراں نال ویسے وی ہو سکدی۔ پیراں نال ویسے ہو سکدی۔ چوہدری آدمی اے، مینوں کتے کٹ نہ پوا دئیں، ایتھوں ساڈی آواز وی نہیں جانی۔ پنڈ چ آں، اس قسم دی لودھ پٹھانی کرنی اوہنے۔ یار اللہ رحم کرے، تینوں پتہ ای اے کراٹے کورس سارا کچھ ہیگا وا، سانوں استاد جی آپے بچا لین گے۔ چا کراٹے کورس تے توں کیتا، جیہڑا مڑ کے الائیڈ ہسپتال کورس کرنا اوہناں، اوہدا کون ذمہ دار؟ بھائی، ساگ کتھے لگا؟ بھاجی، پچھے لگا ہویا اے۔ او بھائی، پچھے تاں پولیس لگدی اے، تسی ساگ لایا پچھے۔ بھاجی، پیلیاں چ پچھے لگا ہویا۔ اچھا، پچھے لگا۔ ہاں جی۔ اچھا، اوہدے چ تسی مکھن مُکھن وی پایا کہ ویسے ای لگا؟ نہیں جی، وقتی طور ویسے ای لگا، پر مکھن گھر آ کے پائی دا جدوں پکا لئی دا۔ اچھا، لیاقت صاحب۔ جی۔ آہ جیہڑا تہاڈے سامنے ایہہ کھوہ اے کہ ٹیوب ویل آ؟ آؤ ذرا میرے نال۔ فیصل آ جا یار۔ اوئے ہوئے ہوئے، تے ڈونگھا ای بہت آ۔ ہاں جی، وچ ایہہ بھاجی کی اے؟ کھوہ سی پہلے؟ ایہہ پہلے کھوہ سیگا۔ موت دا کھوہ سی؟ بہت پرانا کھوہ اے، انڈیا تے پاکستان دے دور دا کھوہ اے۔ ایہہ؟ ہاں جی۔ نہیں، تے ایہدے وچ کوئی ڈگیا وی اے؟ آپ اترنا پیندا، ڈگدا کوئی نہیں۔ یار، میں ویسے ویکھنا چاہ رہیا کہ کھوہ چوں بندہ کیویں نکلدا۔ چلو آ، میں تہانوں سٹدا، تسی نکل آنا۔ یار نہیں یار، تہاڈا پنڈ اے، تہاڈا کھوہ اے، تسی ڈگو، میں کاہتوں ڈگاں؟ اچھا، میں دسدا جی، ایہہ تہانوں پتہ بئی ذرا مہمان آیا وا۔ بسم اللہ۔ ایہدی تسی گل دا غصہ نہیں کرنا۔ نہیں کردے جی۔ تے تسی وچ مارو چھال۔ واقعی مار دئیے؟ اوئے آہو، کوئی، میں تہاڈے نال ہاں، تسی مارو چھال۔ چلو ہتھاں چ ہتھ دیو، تنے ای چلدے آں۔ لؤ جی فیصل صاحب۔ بھائی پُگ لینے آں۔ چلو آؤ۔ جیہڑا پُگ گیا اوہ چھال مارو گا۔ چلو، آ وے، تیری واری۔ جت گیا۔ ہاں، چل آ۔ مارو چھال۔ تے بھاجی، آہ کی آ؟ ایہہ بھاجی انڈیا دے دور دی توپ اے جیہڑی اودوں دی چھڈ گئے ایتھے۔ آہ توپ آ؟ ہاں جی۔ تے ایہدے چ گولا برف والا پاؤندے آ؟ گولا بھاجی اوہ اگے پیا وا۔ ایہہ جیہڑے تہاڈے بھائی آ زمین دا جیہڑے ویچدے ووچدے آ؟ ہاں جی، ہاں جی۔ اوہ کتھے ہونے آ ایس ٹائم؟ اوہ بھاجی اوہ باغ دے وچ نیں ایس ٹائم، اوہ باغ دے وچ پھل پھل ایس ویلے توڑدے نیں۔ اچھا۔ تے اوہ مزدور لے کے جاندے نیں ویچن واسطے۔ اچھا۔ اوئے پھل پھل توڑدے، اوہناں نوں پھڑدا کوئی نہیں۔ اوئے اوہ مالک آ۔ بھاجی، اوہ مالک اے۔ لؤ ناظرین، ایہناں دے بھرا نیں وڈے، تے اوہناں نال کردے آں گل بات، کتے لگدا بئی اوتھے دست پنجہ لا رہے نیں اوہ باغ دے وچ، تے آ جاؤ میرے نال۔ اوہ مائیک تے پھڑ لو۔ اوہ میں اوہ نالے اوہ سنگر کتھے تہاڈا؟ ہیں؟ اوہ جیہڑا سنگر سیگا۔ سنگر وی آ جاؤگا، آ جا، توں بڑیاں کاپیاں لے کے آیا نال۔ او یار ہولی تر لے بھائی سوہنی۔ ہولی کتے ڈگنا وا۔ خدا دیا بندیا، تاں دیکھ پنڈ دے حالات دیکھ۔ تسی شہراں چ ٹیں ٹیں پاں پاں، ایتھے کڈا سکون آ۔ تدے ای ایتھے جگہ لینی اے۔ او یار بھائی سونی، کنا کو سفر رہ گیا وا؟ بس کلر گھر آؤن لگا، کنا کو سفر اے، 5 منٹ دا راہ وا، آ جا۔ او سپ، او وے۔ سچی سپ سی کہ ایویں ای؟ اوئے اینوں لنگھ کے گیا ای اودھر نوں۔ کاہتے سیگا؟ اوئے اینوں سچی مچی لنگھ کے گیا ای سونی۔ کڈا کو سی سپ؟ ایہہ ایڈا جیہا سیگا۔ آ جا، آ جا۔ او بھا لیاقتا، کنا کو رہ گیا پنڈ میرے تے؟ دیکھو، اپنا باغ آ گیا۔ ہیں؟ باغ اپنا آ گیا، اللہ خیر کرے تے اگے بھائی جان بیٹھے ہوئے نیں تے اوہناں نال جا کے آپاں گپ شپ لاندے آں۔ تیرا تے باغ آ گیا، ساڈی کھلی ڈاؤن ہو گئی آ۔ بھا جی، ساڈے واسطے تے کوئی سفر نہیں ہیگا ایہہ۔ اسیں تے صبح باہر نکلیے تے 2-2 میل تر لئی دا۔ ماشاءاللہ، سمارٹ وی تے ویکھو تسیں کنے آ۔ دیکھو کیسی گل، فٹنس دیکھو ساڈی کیسی اے۔ ایہہ سفر تسیں کاہتے، ویسپے تے کردے، ایڈا ڈھڈ کڈھیا؟ ایہہ موٹر سائیکل تہاڈا؟ نہیں جی بھا جی، لوہے دا اے۔ ہاں جی، ہن دیو جواب۔ میں تے گیا ہنب۔ بھا جی، تے اگے توں تہاڈے نال کیہنے آنا شو کرن؟ ایہہ تسیں، میں تے شراز نے۔ کدے وی نہیں آنا۔ کی گل؟ او یار، کنا پھرایا یار بھائی سونی۔ تے شکر کر، زندگی چ پھرنا چاہیدا وا۔ سونی بھائی، واک شاک اپنے ولوں فارغ آ، اسیں سلوٹ ماردے آں واک نوں۔ اسیں میڈیسن نال پیٹ ٹھیک کراں گے۔ آہ بندے کون بیٹھے آ یار؟ ایہہ بندے بھائی ایتھے دے مالک آ، ایہناں نوں تے ملن آئے آں آپاں۔ اچھا۔ آ جاؤ، تہاڈے بھا جی ایہہ نیں؟ ہاں جی، ایہہ ماشاءاللہ اوہ کھڑے اوہ جیہڑے بیٹھے نیں سارے۔ او یار بندے، آ جاؤ، آ جاؤ۔ بندے ای منگائی جاندے آ، کتے روٹی وی منگا لے یار، بھکھ لگی ہوئی اے۔ روٹی ایتھے کتے سیلانی والیاں دا باغ آ، ایہہ روٹی منگا لئیے۔ لو جی، اگے ناکا لگا ہویا جی۔ اوہ کی ہو گیا ناکا؟ ڈنگرو پل آ گیا، ناکا لگا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھا جی، کی حال چال؟ ٹھیک ٹھاک سر، شکر اللہ دا۔ لو جی، ایہہ بھائی جان دے۔ ہیں؟ ایہہ بھائی جان دے اپنی ڈیرا، جو وی باغ بوغ اے سارا۔ ہاں۔ ماشاءاللہ، یار دوست بیٹھے ہوئے نیں سارے۔ اوہناں نوں وی ملدے، یاراں دوستاں نوں۔ بالکل جی۔ لو جی، آؤ ذرا یاراں دوستاں نال ملاقات کر لئیے۔ السلام علیکم بھا جی۔ وعلیکم السلام جی۔ بھا جی، اسیں تہاڈے مہمان۔ ہاں جی۔ کجھ کھانا پینا تسیں؟ بھائی جان، اسیں کھانا، تسیں کھانا؟ بھا جی، اسیں تے کنی دیر دے آئے آں۔ تہانوں کسے نے کجھ نہیں پچھیا؟ صرف آئے ای آں بھا جی اسیں۔ اچھا۔ ہائے ہائے۔ ناظرین، پینڈا کر کے تھک گئے، یقین کرو کھلی براؤن ہو گئی اے تے منزلِ مقصود تے پہنچ گئے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھا جی، کی نام اپنا؟ جی، میرا نام شانہ لائلپوری اے۔ شانہ لائلپوری اے؟ جی، جی۔ یعنی کہ فیصل آبادی؟ جی، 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 فیصل آبادی۔ ایہہ تے پہلواناں دے نام ہوندے آ۔ تے اوہ وی پہلوان آدمی لگ رہیا، دیکھ۔ بھا جی، تسیں دنداں نال ٹریکٹر کھچدے او؟ نہیں جی، میں تہانوں وی کھچ لوں گا۔ اچھا۔ اچھا جی، شانہ لائلپوری اے جی، ایہہ ساڈے دوست نیں۔ جی، جی۔ ایہہ نا، ایہناں نوں چاہیدی زمین۔ ٹھیک اے جی۔ تے سانوں پتا لگا سی کہ ایتھے پورا جل ترنگ جیہڑی اے تہاڈے انڈر ہیگی اے۔ ٹھیک ہو گیا جی۔ ایہناں نے بناؤنا ایتھے فارم ہاؤس۔ ٹھیک ہو گیا۔ ایہناں نے 200 گھوڑا، 400 مجھ۔ اچھا جی۔ بیٹھک چ بنھی اے۔ بکری وی دس، بکریاں وی۔ ایہہ 14,000 بکری۔ ایہہ پلاسٹک دیاں لئیاں بھا جی تسیں ساریاں؟ تہاڈی زمین لوہے دی اے؟ نہیں بھا جی، ساڈی اصلی اے۔ تے میریاں بکریاں وی اصلی نیں، جانور وی اصلی۔ تے بھا جی، اک بیٹھک دے وچ تسیں سارا سامان بنھ دتا۔ نہیں، نہیں، بیٹھک نہیں، بیٹھک وی ماشاءاللہ کافی مربعیاں دے وچ اے۔ تسیں مینوں ایہہ دسو۔ تمبو لائے بیٹھک چ تسیں؟ مینوں کہیا لائلپوریا تے مینوں مائی دی جھگی پوریا لگن ڈیا۔ ہن گلاں توں کر، اگلا جواب دے مینوں توں۔ سنو بھا جی، مینوں نا زمین چاہیدی اے تھوڑی جیہی۔ بھا جی، تھوڑی کنی کو، ڈبی چ پا دئیے؟ تینوں کہہ رہے آ۔ یار، پہلے مینوں بندے ویکھ لین دے میرے نال کیہڑے کیہڑے آ، لڑنا وی پے جانا ای ایس بھائی نال۔ نہیں، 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 لڑنا نہیں، مڑ کے ایتھوں آواز وی نہیں جانی اپنی روڈ تک۔ نہیں بھا جی، مینوں تھوڑی جیہی زمین چاہیدی ہیگی اے۔ اچھا، شاپر لیائے او تسیں؟ شاپر۔ وچ پا دئیے تہانوں تھوڑی جیہی۔ شاپر فیر ڈبل کر لینا، زمین چو ای نہ نا جائے۔ نہیں، کوئی نہیں۔ اچھا، دس۔ دراصل بھا جی، میں نا تھوڑا جیہا نا بزنس کرنا چاہ رہیا واں ایتھے۔ اچھا، بزنس کی کرنا چاہ رہے او تسیں؟ بھا جی، میں پاتھیاں ایکسپورٹ کرنا چاہ رہیا۔ پاتھیاں ایکسپورٹ کرنا چاہ رہے او؟ پاتھی ایتھے کنے کنے گرام دی ہوندی بھا جی؟ بھا جی، ایتھے پاتھی تقریباً کوئی 200 گرام دی ہوندی اے۔ تے جے مینوں زیادہ وڈی چاہیدی ہووے؟ کنی کو وڈی چاہیدی مثال پاتھی تہانوں؟ ایڈی کو ٹھیک اے؟ نہیں۔ ہاں۔ ایڈی کو تے ہووے یار۔ نہیں، ایڈی پاتھی مثال اوہدا ہیلمٹ بناؤنا توں، ایڈی پاتھی۔ یار، مینوں تھوڑی جیہی زمین چاہیدی اے تے میں لے کے جانی زمین اج۔ بھائی جی، تسیں تھوڑی جیہی دے وچ دادا دفناؤنا وا۔ اچھا، شانہ لائلپوریا جی۔ جی۔ بندہ پے گیا ضدے۔ ٹھیک ہو گیا۔ ایہنے زمین لے کے جانا، بہت انموڑا، ضد دا بہت پکا۔ یار، میری سستی لتھ گئی ہن، میں زمین ایتھوں لے کے جانی۔ لے کے جانا۔ اور یقین کرو، ایہہ ایڈا ضد دا پکا، ایہنے زمین لے کے جانی اے۔ محلے چ ہر بندہ سری وی ایہنوں دیندا اے۔ ایہنے زمین وی لے کے جانی اے۔ او بھائی، تینوں میں اگے کنی واری کہیا کہ اسیں زمین نہیں دینی۔ ایہہ ساڈے بزرگاں دی نشانی، اسیں نہیں دینی زمین ایہہ۔ دے دے یار، ویکھ لے۔ دے دے، ویکھ لے، دے دے، دے دے لائی اے توں۔ میں زمین لینی اے، میں بزنس کرنا، مینوں آب و ہوا اچھی لگی اے۔ اچھا، میں تہاڈا رولا سویر دے آئے آں، سویر دے آئے آں، ہنیرا ہو گیا، لائٹاں لاتیاں سی۔ مینوں زمین چاہیدی آ بھراوا، تیری مہربانی اے، مینوں زمین دے دے۔ ایہنوں سمجھا، کتھوں لے آیا ایہنوں توں؟ کتھوں لے آیا؟ پتا نہیں کتھوں آ گیا توں۔ تہانوں پتا میں ایہنوں کتھوں لے کے آیا؟ کتھوں لے کے آیا؟ لنڈے چوں لبھیا مینوں، یقین کرو۔ وڈی گٹھ پھولی وچوں نکلیا۔ میری بیک گراؤنڈ دا پتا نئیں ہیگا تہانوں، میں جینوئن کہن ڈیا۔ ایہدی بیک گراؤنڈ دا تہانوں پتا؟ ایہدی بیک گراؤنڈ دے پچھے کوڑا سٹینڈ آ، یقین کرو۔ صبح اٹھدا ٹوس او یار سونی بھائی، تسیں سانوں آپ ای گھٹان ڈئے او تے اوہناں نے تے کی، یعنی کہ میری ساری فیملی مصر، بیلجیم، یورپ، ایہہ اوہ سارا ماشاءاللہ۔ او بھائی جان، ایہناں دی ساری فیملی مصر چول پکاؤندی اے، بڑے شوق نال کھاندے آ۔ یار زمین بھائی سونی لے کے دے مینوں، زمین جے اج مینوں نہ ملی تے ایتھے کچھ ہو جانا ای مینوں۔ اچھا، اک منٹ جی، اچھا لائلپوریا، اچھا مینوں دس، نہ یار، اوہ پیسے جو اوہنے مونہہ منگ لئے، دے دیں گا توں؟ یار تینوں پتا ای اے، اللہ دا شکر اے، اکاؤنٹ دیکھ، اکاؤنٹ چیک کر لے میرے توں۔ اچھا، جیہڑا میٹر کٹیا گیا، اوہ تے بھرایا نئیں بل، توں اوتھے اکاؤنٹ چیک کراؤن ڈیا۔ یار قسطاں کرائیاں تے سیگیاں، ہن کٹ کے لے گئے، ہن میری ذمہ داری۔ تے توں ہن مینوں کہی جان ڈیا بئی مونہہ منگ لا، اوہنے بہتے منگ لئے۔ ایویں بہتے منگ لئے، سانوں نئیں پتا کنے کو دی اے زمین۔ میں فیر اپنی مرضی کراں گا، فیر چنگے رہو گے؟ اوئے ہوئے۔ مطلب کی توں اپنی مرضی کرے گا بھیا؟ دس مینوں ذرا۔ کراں میں اپنی مرضی؟ دس۔ جان دے، جان دے لائلپوریا، نہ اوہنوں کہہ مینوں۔ کراں مرضی اپنی؟ او توں کر اپنی مرضی، توں کی کرنی کر اپنی مرضی توں۔ دے دے یار، ایہہ ویکھ لے، تینوں میں کہن ڈیا۔ اوئے، اوئے مرضی کیتی اے۔ اوئے اوہناں دے بزرگاں دی نشانی اے۔ بزرگاں دی۔ تہاڈے بزرگاں کول سائیکل اوہ سی جیہڑے 250 دا وکیا تول کے۔ بزرگاں دی نشانی اے تے فیر انگل چ پاوے۔ ہاں۔ یعنی کہ فیروزہ دے گئے بزرگ ایہنوں؟ فیروزہ دے گئے آ۔ آ دیکھ نا، اگلیاں دے باغ لگے آ، ہیں؟ تے تہاڈی چھت چ اس قسم دے پرانے بالے آ، پروہنا مونہہ کھول کے سوں نئیں سکدا، اینی سینک لگی اے۔ اچھا، تسیں دیکھو چھانا لائلپوریا جی۔ جی، جی سر۔ کہ اسیں تہاڈے کول بیٹھے آں، امروداں دا باغ آ کہ ایتھے مثال تسیں امرود تہاڈے لکڑ دے لگدے، تسیں سانوں کھوا نئیں رہے، کی گل؟ یار سر، ہنے ہنے امرود آ جاندے آ۔ یار، تہاڈے چ کھان پین دا رواج نئیں اے۔ آ بھائی ویکھیں ذرا، بھاجی کچھ منگواؤ ساڈے لئی امرود۔ امروداں دا کہو جی کسے نوں۔ امرود لے کے آ وی نکیا۔ کوئی ناظرین دیکھو، اک آواز لگی آ، اوہ چھینہ صاحب نے لائی تے امرود لے کے پہنچ گیا بندہ۔ او میریا مولا، کیکو امرود منگا لئے بھراوا۔ او ایہہ بھائی، آہ تے امرود دے اندر نئیں ہوندا؟ اچھا، لائلپوریا جی۔ جی، جی۔ ایہہ بندہ اپنے کول ای ہوندا اے؟ ہاں جی، اپنے کول ای ہوندا، بڑے عرصے توں اپنا بیلی اے جی، اپنے کول ای ہوندا اے۔ باؤ جی، کی نام اپنا؟ میرا جی گاما ناں۔ گاما؟ ہاں جی۔ سا رے گا ما؟ سا رے گا ما پا دھا نی سا۔ گاما جی، ایدھر آؤ ذرا۔ گاما صاحب، کنے چر ہو گئے تہانوں ایہناں کول کم کردیاں؟ تقریباً جی مینوں 5-6 سال ہو گئے نیں ایتھے۔ ایہناں کول کم کردیاں؟ ہاں جی، ہاں جی۔ کوئی تہانوں کوئی پیسہ پوسا، کوئی لنگر پانی وی دیندے کہ اوداں ای لئی پھردے آ؟ اپنا ای مساں سردا جی ایہناں دا۔ اچھا، تہانوں کوئی ٹائم نال تنخواہ وی دتی ایہناں نے کہ نئیں؟ نئیں جی، ایہناں دی اپنی بے ٹائمی پکدی، سانوں کی دینی ایہناں۔ اچھا، ہور کوئی ایہناں توں گلہ شکوہ تہانوں؟ بہت گلے شکوے جی، بس ہن بچے نیں نکے نکے، گزارا کر رہے آں۔ اچھا، ایہہ شروع توں زمیندار نیں؟ نئیں جی، پہلے بہت غریب ہوندے سن۔ ایہہ لسی چ مرچاں پا کے روٹی کھاندے ہوندے سی۔ تے ہن ماشاءاللہ ٹھیک ہوئے نیں تے میں ای ایہناں کول فیر، اسیں ایہناں نوں دیندے ہوندے ساں، ساڈے باپ دادا ایہناں روٹیاں دینیاں جمعرات دیاں۔ ایہناں نوں؟ ایہناں نوں۔ اچھا۔ ہن ایہہ ماشاءاللہ ٹھیک نیں، اسیں ایہناں کول کم کر رہے آں۔ آ فیصل، توں چار، میں توں کی افطاری کیتی یا چارے اپنے کول رکھ لئے؟ چارے ایہہ میں کہندا پنج ای کھا لے، توں دندی وڈھ، اللہ رحم کرے۔ لو ناظرین، اس قسم دا پتھر لکڑ ہضم والا امرود آ گیا، یقین کرو بئی ایہہ تسیں مجھ تے مارو، دل کرے اوہ ددھ دے دیوے، ایڈا سخت امرود آ گیا۔ ہاں جی گاما جی۔ جی، جی۔ ایدھر کرو چاما جی۔ اوہ کی کیتا ای؟ ایہہ چودھری نوں گھوری پائی اے جی۔ او فیصل، توں کر لیں گا ایداں؟ کدے وی نئیں، ویکھ تے سہی، جنگی جہاز خراب ہویا ہوندا۔ گامے کر کے وکھائیں ذرا۔ ہاں۔ او میرا مولا۔ ایہہ اچھا، ایہہ تینوں چودھری صاحب نے سکھایا اے؟ ہاں جی، چودھری صاحب دے پہلے ابا جی کردے ہوندے سی۔ میں اوہناں کول سکھیا۔ اچھا، کدی زندگی چ کدی ایسا تسیں بگا کدے ہور وی بنایا؟ ہاں جی، بڑے وقت آئے نیں۔ کوئی وقوعہ سناؤ، کوئی اپنا کوئی زندگی دا کوئی ایداں دی حرکت ہوئی ہووے۔ رکشے تے اسیں جا رہے ساں۔ رکشے تے؟ رکشے تے۔ اچھا۔ چنگچی۔ چنگچی۔ اوہ نال اک ہور رکشہ اشارے تے کھلو گیا، اوہدے وچ بیبیاں سن بڑیاں تیار ہوئیاں۔ یعنی کہ اوہناں نے مینوں دیکھیا ای اس طرح کہ اوہ ڈر گئیاں۔ کس طرح دیکھیا؟ کداں؟ پئی اینج کر کے نا ویکھیا۔ اوہناں اک بچہ سی، اوہ نال دے، نئیں جی سکینہ، نئیں ایہہ تے ویر تے کپڑا تے ڈر جوگا، نئیں بھائی دا مونہہ ویکھ، اللہ معافی دے۔ لو جی، گاما جی، کوئی ہور وقوعہ کوئی ایداں دا زندگی چ؟ زندگی بہت وقوعے ہوئے نیں جی۔ اک دفعہ میں جہلم توں آ رہیا سی۔ جیل چوں؟ جہلم، جہلم۔ اچھا، جہلم توں۔ کنڈکٹر نے کرایہ منگیا، اودوں میں انج ای دیکھیا۔ کداں؟ میں کنے پیسے آ؟ اوہ پیسے دے جیہڑے بندے آ۔ میں اوہنوں کرایہ دتا۔ اوہ جدوں آوے پچھوں کرایہ لین، میں اوہدے ول انج ای ویکھاں۔ اوہ کہوے یار، اوہ اینج مونہہ کر کے کرایہ لوے۔ اوہ ڈر جاوے۔ جدوں میں سٹاپ تے اترن لگا نا، مینوں بھل گیا۔ تے میں صحیح مونہہ کر کے اتر رہیا تے اوہ ویکھ کے نا مینوں، اللہ توں معافی منگی دی ہوندی ایہو جیہا۔ اچھا گاما جی، ویسے تہانوں کوئی شوق ہور کوئی، کسے گیم دا، کوئی ہور گھاٹا وادھا کوئی؟ نئیں جی، مینوں گلوکاری دا شوق۔ گلوکاری کر لیندے؟ کدی کھیتاں چ گلوکاری کیتی تسیں؟ نئیں جی، ایس ویلے نئیں، ٹھنڈ چ نئیں ہوندی۔ ویسے اسیں اگے آئے رستے چ نا، مینوں لگدا گلوکاری کیتی سی۔ تسیں کیتی گلوکاری؟ ہاں جی، ہاں جی۔ تہاڈا میدا نئیں ٹھیک لگدا مینوں۔ مہدی حسن صاحب جی لندن گئے نیں۔ اوہ نا جی مہدی حسن صاحب پروگرام کر رہے نیں تے وچ فرمائش آ گئی چوہدری صاحب ورگے دی۔ ایہناں فرمائش لکھ کے بھیجی جی، ترچھی ٹوپی والے سناؤ۔ مہدی حسن صاحب نوں؟ مہدی حسن صاحب۔ ہن مہدی حسن صاحب سنانا پے رہیا تے کنج سنا رہے۔ ترچھی ٹوپی والے بابو بھولے بھالے، ترچھی ٹوپی والے۔ ہاں، کیا بات۔ اوہناں نے وچ کہیا جی، اوئے اوئے۔ تے مہدی حسن صاحب کنج کہہ رہے، اوئے اوئے، ترچھی ٹوپی والے۔ واہ، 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 واہ۔ فیصل بھائی، اک منٹ ایدھر آؤ یار۔ لو ناظرین، امرود میں کھا رہیا، بہت مزہ آ رہیا، بہت برکت والا امرود آ۔ ادھا گھنٹہ ہو گیا، مک نہیں رہیا، ایڈا سخت امرود۔ تے پروگرام دا ویلا مک گیا۔ اچھا ناظرین، ساڈا ایتھے آؤن دا سیگا، ساڈے دوست نیں چھانا لائل پوریا، ایہناں نے سانوں بلایا سی، نال اوہناں دے دوست چھینا صاحب بیٹھے نیں۔ بہت مزہ آیا پروگرام دا۔ ناظرین، ساڈے پروگرام نوں تسی لائک کرو، شیئر کرو تے فیس بک پیج اے ساڈا سجاد جانی آفیشل دے نام دا، اوہنوں وی لائک کرو تے فل انجوائے کرو۔ اپنا بہت خیال رکھنا۔ انشاءاللہ اگلے پروگرام چ تہانوں فیر ملاں گے۔ اللہ حافظ۔